دیتی ہے صبر کرن والے نو، جنہاں نے صبر کیتا۔ اور الذین اذا اصابتهم مصیبہ، اللہ فرماندا ہے انہاں دے اوتے جدوں میں اللہ کوئی مصیبت سٹے نا، کوئی پریشانی دے اندر مبتلا کرے نا، تا کیڑا کم کرن دن؟ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اے مصیبتاں دیون والا کون ہے؟ اے دیکھ کے ٹالن والا کون ہے؟ جدو بندے دا اس بات دے اوتے ایمان اور یقین پیدا ہو جائے کہ مصیبت دیون والا بھی او ہے، ٹالن والا بھی او ہے، تو ایو جہا بندہ کبھی بھی مویا کولو من کے قبر تے جا کے منگ سکدا نہیں۔ ایک قبر تے تاں گیا کھلا جو دا ایمان کوئی نہیں، جو مصیبت دیون والا او ہے تے ٹالن والا بھی کون ہے؟ جے اگر دا اے ایمان ہوندا تے کدی بھی جنڈی کنڈی تے جا کے تویز نہ لکھیندا، کدی بھی لٹا رکھ کے نہ آندا، کدی بھی دربار دے اوتے ساوے پیلے نیلے چوتے والی رسیاں بن کے نہ آندا۔ اے سارے کم تاں پیا کریندا جو دا اللہ اور اس دے رسول تے ایمان۔